نرینہ عطا فرمائے، اور خدا سے دعا ہے کہ خالق کائنات آپ تمام مومنین کا یہاں پر چل آیا اپنی بارگاہ میں لحظہ لحظہ عبادت شمار فرمائے۔ مومنین ایک ضروری اعلان کی طرف توجہ فرمائیں۔ کل انشاءاللہ ٹھیک 7:30 بجے مجلس اذان شروع ہو جائے گی کہ جس میں جناب مولانا عمران حیدر قمی صاحب ذاکر اہل بیت، جناب سجاد حسین کھوکھر صاحب ذاکر اہل بیت، جناب مرید عباس صاحب ذاکر اہل بیت، جناب عمران حیدر آف جنگ ذاکر اہل بیت، جناب عاشور عباس نوتکی صاحب ذاکر اہل بیت، جناب سید باقر حسین شیرازی صاحب اور جناب مولانا گلفام حیدر شیرازی صاحب اور ذاکر اہل بیت جناب زوار عدنان حیدر مظہر انشاءاللہ خطاب فرمائیں گے۔ مجلس اذان ٹھیک 7:30 بجے شروع ہو جائے گی اور مجلس کے اختتام پر انشاءاللہ برآمدگی ہوگی اور جلوس یہاں سے روانہ ہو کر اپنے مقررہ راستوں سے گزرتا ہوا انشاءاللہ بانی اشرا سید ثقلین شیرازی صاحب کے گھر انشاءاللہ اختتام پذیر ہوگا، وہاں عزاداری بھی ہوگی اور انشاءاللہ لنگر حسینی کا وسیع انتظام ہوگا۔ تمام مومنین و مناسب گزارش ہے کہ مجلس اذان و ماتمداری میں شرکت فرما کر ثواب دارین حاصل کریں۔ بلا تاخیر دعوت دیتا ہوں ذاکر اہل بیت جناب زوار عدنان حیدر مظہر صاحب کو کہ ذکر محمد اور محمد بیان فرمائیں۔ صلوات پڑھیے محمد والے۔ التماس دعا برائے معرفت حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیلا وعینا حتی تسکنہ ارزقۃ و تمتعہ فیہا طویلا۔ یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ صلوات سارے حضرات بلند آواز نال پڑھو۔ سب تو پہلے گزارش ہے کہ ایک جگہ خالی پئی ہے، ایک قدم اگے آ جاؤ، جڑے پچھو آندے نے او اگاں آ ویندے نے۔ تھوڑا مجلس دا ماحول ٹھیک نہیں رہندا، تھوڑا تھوڑا جے نال ہو جاؤ، مہربانی کرو، ایک قدم اگے آ جاؤ۔ صلوات سارے حضرات بلند آواز نال پڑھو۔ پھر بھی سارے حضرات بلند آواز نال صلوات تلاوت فرماؤ۔ ایک صلوات ہادی برحق باہرویں آقا دی آمد و سلامتی دی خاطر بلند آواز نال تلاوت فرماؤ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ الذی بنا قلوبنا بولایت آل محمد۔ صلوات۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی من کان نبیا و آدم بین الماء والطین۔ محبت بھری صلوات۔ الصلاۃ والسلام علی
حسن المسموم والا حسین الغریب مقتول فی الارض کربلا لٹیاں بھینی دبھرا جنہ دی بے ساختہ ہائے نکل گئی ہے بی بی آدھی اٹھی چھوڑ پنگھوڑا میدان دوان اٹھی چھوڑ پنگھوڑا میدان دوان تیرو آنکھیاں سے ربابے بیٹھی مگدہ مدد اور رزیلہ تو زینب دا ویر نواب وین کر کے بی بی آدھی جیڑی حقا لڑتی ہے سغربات دے تیڑے میں اجداؤ پتا اور جواب بی بی آدھی تیڑے بچپان ویچ ان کو نظر آوے وا اکبر دا این بطول دیاں دیاں تو اتھے راضی ونن بی بی آدھی اصغر اکھی کھول تڑے بعد میں شام ونڈائے بڑا امیر بندوں سے جدی ہائے نہیں نکلی بی بی آدھی اصغر ہر ماں پتر تے فخر کرے سی کئی آکسی میری 32 سالہ دی محنت آئی کئی ماں آکسی میری 18 سالہ دی محنت آئی کئی ماں آکسی میری 13 سالہ دی یتیم آئی جتنے بندے وین کر کے رونے پہ ہو بی بی آدھی میں تن کے آکھاں تو تے بولی بھی نہیں بول سکدا اس لے اصغر ماں دے ہتھاں تے تڑپی آئے وین کر کے اصغر آدھے پئی ہر ماں پتار تے فخار کرے سی تے ہو سی تیڑاؤں فخار زیادہ میڈی دادی تیڑا سر چمسی ہے پتر تیڑے داوادا کیڑی گل اصغر دے تینو شام چو آرتا آپ چسن تے اے پترے کیڑی مادہ سان ماں دکھلاؤ کیویں جیندی پئیے جیند مارے آئے واہ واہ بطول دی نو کرا جوانی مانے یار جوانی مانو بسم اللہ کرا اصغر آدھے پئی ہر ماں پتار تے فخار کرے سی تے ہو سی تیڑا فخار زیادہ میڈی دادی تیڑا سر چمسی ہے پتر تیڑے داوادا کیڑی گالا اصغر آدھے تینو شام چو آرتا آپ چسن تے اے پتر کیڑی مادہ سانو ماں دکھلاؤ کیویں جیندی پئیے جیند مارے آئے بسم اللہ کرم بابا نو کرم بسم اللہ کرا 1000 دفعہ کا اصغر آدھے تینو شام چورتا پچھ سینا اے پترے کیڑی ماندہ آسان ماں دکھلاؤ کیویں جیندی پئیے جیندہ مارے آئے بطول نہیں اندھیاں تو اتھے راضی ونن مولا توڑی ہائے قبول فرماوے بس ایک سطر مصیبت دی تی شہزادے دے جھولے دی برامدی ہو سی 7ویں واری آکھیس میں غریب ہو گیا یار توڑی مرضی ہے جی میں دل نہیں سنو آج میرے خیال ایک رات دا مہمان ہے اکبر دا بابا بطول دیاں تھیاں تو اتھے راضی ہوئے 7ویں دفعہ آکھیس میں غریب ہو گیا خیمے چ ماتم ہویا مظلوم کربلا سر تو پیرہ تائیں زخمی اکبر دا بابا خیمے چ داخل ہو کیا دے میری زندگی اچ کیوں رونی ہو آلی حسین دی اکھی نہیں ساون دے بدل بنن
بھرا دے گل وچ میں پا کے دی اسی کوئی آپ رونی ہے. فرمایا کیوں رونی ہو؟ فرمیندن تیری قسمیں سن تیرے اصغر روائے. واہ واہ بطول دیاں دھیاں تو تھے راضی میں جڑ پے ہو بھائی. میں بسم اللہ کراں. فرمیندن اسی کوئی آپ رونے ہیں سن تیرے اصغر روائے. مظلوم کربلا نے پتر دی حالت ویکھی. امام نے پتر نو چاہیا تے ہاں نہ لایا. ہاں نہ لا کے نا تس لبت میرے امام بوسا دیتا. امام رنن تے رو کے فرمیندن اصغر تے کو پانی پیوا آواں. جنہ ہائے نہیں کی تے ایمان نال دسو جدن پانی دا آکھیا تے اصغر نو پانی مل گیا ہی. بطول دیاں دھیاں تو تھے راضی ونن. میرے امام رنن تے رو کے فرمیندن رباب جی بادشاہ. فرمیندن مل پتر نو. پتر نو مل میں تیرے پتر نو پانی پیوا آواں. میری سینہ دیئے تسی لے جاؤ پتر نو. میں جس لے پانی پی آیا نا میں اس لے مل لے ساں. بڑا امیر بندو سی جدی ہون ہائے نہ نکل سی. امام دی اکھی نہیں ساون دے بدل بڑھن. رنن تے رو کے پہ فرمیندن رباب قرآن دی سورہ کوثر اس نو ہون ملنا بھی ثواب ہے. تو اس نو مل میں اس نو پانی پیوا آواں. قدمچ بے کیا دیئے بادشاہ جی اگر میں پتر نو ملنے نا وطدوں میں بھین بھیرا میرے خیمے چو نکل جاؤ. واہ واہ بطول دیاں دھیاں تو اتھے راضی انہیں شارے سامل ہو یار زندگی دا کوئی پتہ نہیں. میں بسم اللہ کراں. فرمیندن دو میں بھین بھیرا میرے خیمے چو نکل جاؤ. دو میں بھین بھیرا بوابد شاہ جی رون دے خیمے چو نکلیں تے میری سین نے پتر نو چایا. پتر نو چاہ کے نا جھولیے اللہ دون بیٹھی. میری سینہ دی اصغر تو جاننا ہے میں سیدزادی نہیں ہاں. تیری وجہ تو میں ایک سید دی ماں بنی ہاں. اصغر میں ساری رات سن دی رہی ہاں. لیلہ اکبر نو پیا دیا کل سونی جنگ کریں. فرمایا اصغر میں تیری قسمیں میں ساری رات سن دی رہی ہاں. آلیہ اونو محمد نو کھلوا کیا دیا کل ایو جئی جنگ کرو. اکبر دی جگیرے توڑی لائشہ نہ ملیں. واہ واہ بطول دیاں دیاں تو تھے راضی ونن. اکبر دی جگیرے توڑیاں لاشاں نہ ملن. قاسم دی ماں قاسم نو آدیا کل ایو جئی جنگ کر تو زندوں میں تے تیری لاش تے گھوڑے بھج ونن. بابا جی جس بندے دی ہون ہائے نہ نکل سی میں دکھ ضرور لگ سی. قرآن دی قسمیں اصغر ماں دے ہتھاں تے تڑپے آئے. رننے اصغر تے رو کیا دے اما چاہدی کییں؟ فرمایا میرا پتر اتنا ہی چاندیاں. اے جملہ سمجھائے. فرمایا اتنا ہی چاندیاں او دا ہاتھ ہلے نہ ہلے تیری گردن نہ ہلے. او سلیمان دے ہاتھاں دے اصغر تڑپیا. رننے تے رو کیا دے اما وط حاجرہ وانگو سجے کھبے نہ دوڑی. کھلو کے ویکھی تیر آیا کہ میں تیرے پتر جھلیا کہ میں. مرحبا مرحبا بطول دیاں دھیاں تو تیرا جن کربلا بن گئی یار. علی دی دھی توڑی ہائے قبول فرماوے. جوانیاں مانے یار. میں بسم اللہ کراں. اماں سجے کھبے بسم اللہ کراں. بسم اللہ کراں. ماں دے ہتھاں تے تڑپے آئے. ادھا اماں وط حاجرہ وانگو سگے کھبے نہ دوڑی. کھلو کے ویکھی تیر آیا کہ میں تیرے پتر جھلیا کہ میں. بطول دیاں دھیاں تو تھے راضی ونن. میری سینہ دی اصغر میں ماں ہاں. اے بیک میں تیرے گو ہاتھ پہ جڑ دیاں. فرمیندن میں ماں ہاں میں جاننی ہاں تیرے بابے تن لے جانا ہے. ماں صدقے میں جاننی ہاں تیرے بابے تن لے وینا ہے پانی دا بہانہ کر کے. میرا پتر میں ماں ہاں تے میں جاننی ہاں تین پانی کوئی نہیں ملنا. انہاں حرامیاں تین تیر مارنا ہے. اے میں ماں ہو کے منت پہ کرنی ہاں. میرا پتر تین بہت زیادہ پیاس ہوئے گی. میں جاننی ہاں تو ترے دہاڑے دا تس ہے. اصغر میں تیری ماں ہو کے منت پہ کرنی ہاں. تین ٹر جانے دادی کول. واہ واہ بطول دیاں دھیاں تو تھے راضی ونن. جڑے جملہ سمجھ گئے ہو توڑی ہائے نکل گئی ہے. فرمیندن تین ٹر جانے دادی کول. میرا پتر میں تیری اگوں ہاتھ بھی مندیاں. میرا پتر جس لے تو دادی کول ویسے نا تے دادی تیرا حوض کوثر تے انتظار کر رہی ہے. میرا پتر اے ماں دے بدے ہتھاں نو ویکھی. اس لے دادی نو آکھی میں پانی نہیں پیونا جب تک میرا بابا حسین نہ پانی پیسی. مرحبا مرحبا بطول دیاں دھیاں تو تھے راضی ونن یار. رنگ بدل گیا بھئی مجلس. تالی دی دھی توڑی ہائے قبول فرماوے. دادی نو آکھی میں اس وقت تک پانی نہیں پیونا جب تک میرا بابا حسین پانی نہ پیسی. فرمایا اصغر پانی نہ پیویں جب تک تیرا بابا حسین نہ پیوے. میری سین نے پتر نو تیار کی. تبا سکلین شاہ جی 2 چولے ماں نے پوائے. متھے تے موت دی پٹی. میری سین نے کمر بند بدھا. پتر نو تیار کر کے نہ تے امام دے ہتھاں تے آ کے دیتا. میری سین انج رباب نے علی اصغر نو چاہے ہوئے
ایک ہاتھ نا سکینہ دی انگل پکڑی ہوئی ہے تو رباب دے ہاتھوں تے علی اصغر خیمے چ داخل ہوئی ہے تے جتھے بیٹھے نا بہن تے بھرا سکینہ دا ہاتھ عالیہ دے ہاتھ اصغر دا ہاتھ حسین دے ہاتھ دے کے دی اللہ بادشاہ توڑیاں امانتاں نے ہن میں کنیزاں دکھا واہ واہ بدول دیاں دیاں تو اتھے راضی وجن بڑا امیر بندہ ہے جڑا اج نہیں رو سکدا میں بسم اللہ کراں فرمیندے نے ہن اجازت دیو میں کنیزاں دے خیمے چ ٹر جاں میں بسم اللہ کراں ماں نے اصغر نو مظلوم کربلا دے ہاتھ رکھا پیو نے جس لے تیاری ویکھی نا امام دی اکھی نہیں ساون دے بدل بنے رنن تے رو کے فرمیندے رباب جی بادشاہ یہ تیاری آپ کرائیے فرمایا جی بادشاہ اکھیں سرما آپ پائے جی بادشاہ فرمیندن متھے تے موت دی پٹی جی بادشاہ کمر بند آپ بدھئی فرمایا جی بادشاہ فرمیندن دس ایڈی سونی تیاری کیوں کیتی ہے اے جملہ سمجھائے ایڈی سونی تیاری کیوں کیتی ہے اس لئے میری سین وارث دے قدم چ بیٹھی قدم تے ہاتھ لا کے آدھیے تیرا دشمنے بغیرت کوئی اے نہ اکھے ماں تو چوری لے کے آئے انہوں نے بھی پتہ لگنا چاہیے ہے ان دیاں تیاریاں ماما بھی کر دیا نے واہ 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 بطول دیاں دیاں تو اتھے راضی ونجن ماتم کر دے ہوئے یار جڑے بندے ماتمی بیٹھے ہو انہاں حرامیاں نو پتہ لگنا چاہیے ہے ان دیاں تیاریاں ماما ہی کر دیا نے میرے امام اصغر نو لے کے ٹورن اصغر نو میرے امام لے کے ٹورے نے تے چوتھا یا پنجواں قدم چاہے جھولی والے میری دعا ہے شالا کسے ماں دا جھولی والا بال نہ پڑے اس ماں نو نیندر نہیں آندی جس بستر تے اپنے پتر دے نال سمدھی آئی بابا جی یہ چند سال پہلے اے پبلک سکول دھماکہ ہویا یہ جڑے پچھلے سالان دے وچ میرے تھوڑے جا ذہن واقعہ ہے انہاں پشاور مہربانی پشاور جڑا دھماکہ انہاں ماں نے بچیاں دے کمیز سنبھال کے رکھیا میں نے قرآن دی قسم ہے ماں کمیزاں نے چوم کے آدھیاں روت میری آئی ٹور تو ہو گئے دعا کرنا یار انشاءاللہ کدی کسے ماں دا جھولی والا بال نہ مرے وارث انج چاہ کے ٹرے نا اصغر نو تے میرے امام نے اصغر نو انج چاہے ہو جائی تے میرے امام ٹرے نے نا تے پچھوں بی بی رباب رنی تے رو کے آدھی بادشاہ میرے امام مڑ کے ڈٹھے فرمیندن پتر پیارے ہی تو واپس دے چھوڑا فرمیندن واپس نہیں چاہی دا فرمیندن تسی چاہیے انج کر کے تسا انج نہ چاہو انج چاہ لو پتہ نہیں یار کوئی جملہ سمجھے یا نہیں فرمایا رباب انج کیوں چاہواں فرمیندن انج چاہ لو تو آڈا منہ میدان ہو لے گا اصغر دا منہ خیمے آلو سی فرمیندن میں نے تیری قسمیں جتنا دیر میں پتر دا چہرہ ویکھ لے سا بطول دیاں دھیاں تو اتھے راضی ونجن فرمایا جتنی دیر میں پتر دا چہرہ ویکھ لے سا میں تے راج کے چایا بھی کوئی نہیں بطول دیاں دھیاں تو اتھے راضی ونجن میرے امام انہاں حرامیاں دے سامنے آئے امام فرمیندن او حرامیوں او شامیوں او کوفیوں توڑی نگاہاں چ مجرمہ میں ہاں اس بچے دا کوئی جرم نہیں صرف ایک گھوٹ پانی دا دیو جنہاں دے چھوٹے بھرائن او جملہ سمجھائے اے بابا جی اگر بچن پیاس ہوئے نا چھوٹا جیا بچہ 6 مہینے دا یا 7 مہینے دا اے ماں 2 انگلیاں ڈبو کے پانی دے اندر واہ واہ بطول دیاں دیاں تو راضی این 2 انگلیاں ڈبو کے تے پتر دے لباں تے لیندی امام فرمیندن صرف ایک گھوٹ پانی دا دیو میرا اصغر ترے دے ہڑے دا تسے کمینے آدن حسین پینا تو آپے نا بچے دا کرے نہیں اصغر پانی منگے تے اسی پانی دے سی 1 منٹ چپ کرو تے اے جملہ سمجھو قرآن دی قسم اے جملہ پہنچا لینا بابا سکلین شاہ جی ہر بندہ ماتم بے وس بندہ ماتم کرے سی میرے امام فرمیندن اصغر جی بابا فرمیندن اصغر او کمینے پہ آدھے نہیں اصغر پانی منگے تے اسی دے سی این کر کے نا پیو دی داڑی تلے ہاتھ رکھے فرمایا اصغر منگدہ ہیں پانی فرمایا بابا ہاں منگدہ لیکن ایک گل میں بھی کرنا چاہنا فرمایا اصغر کیا آکھنا چاہنا ہے بابا اتنی منت کرنا چاہنا ایک گل یاد رکھیں بھراوان دیاں قاتلاں تو پانی منگڑا ہوندی موت ہی ہے اور بابا اے میرے اکبر دے قاتل نہیں اے میرے اصغر دے قاتل نہیں واہ واہ بطول دیاں دھیاں تو تھرا گئے آگئی پتر دی مکان جھلن علی دی تھی توڑی ہائے قبول فرماوے بابا اے میرے اکبر دے قاتل نہیں اے میرے قاسم دے قاتل نہیں اے فرمیندن میرے امام فرمیندن اصغر منگ پانی میرے امام نے گرم ریت تے پتر نو سمایا غربت ویکھو غربت دی انتہائے کربلا میں ویکھا یا قرآن دی قسم ہے میرا ذہن اس ٹائم کربلا کل ہوتا ہے
بندے کو برداشت ہی نہیں ہوتا یار. غربت انتہا ہے, سجے اکبر ہے سینے تے اصغر ہے تے قبر ایک ہے, ترے دو پتر تے ایک پیو تے قبر ایک بنی ہوئی ہے. میرے امام نے اصغر نو گرم ریت تے لٹایا ہے. امام فرمیندے نے اصغر جی بابا, فرمیندے نے مانگ پانی. اصغر نے تسے زبان لبان تے تسی زبان پھیریے, اچھا رونے رباب دا چانتے رو کے پیادہ ہے. انا الاتشان من سلاست ایام, 6 مہینے دا اچھا بول کے دے, اوم کوفیوں میں نے ایک گھٹ پانی دا دیو, پہلا وین تو رباب دا ہے. او ماں صدقے, او ایک باری اچھا بول, میں سنا میرا کیویں پیا پانی مانگ دے. واہ واہ, بطول دیاں دیاں تو کھڑا دی میں مولا توڑی ہائے قبول فرماوے. میں بسم اللہ کرائیں, ایک باری اچھا بولی, میں سنا کیویں پیا پانی مانگ دے. اصغر آدھے ایک گھوٹ پانی دا دیو. بابا جی اس قرآن دی قسم ہے, اس کمینے دی فوج کنڈ کر کے رونی, انہاں کہ چھوٹا جیا بچہ ہے تے ایک گھوٹ پانی دا پیا منگ دے, صرف ایک گھوٹ پانی دا دیو. ایک کمینے دی فوج نسی تلوارہ ہی نہ سڑ چھوڑی ہے, نہ کیا ایک گھوٹ, ایک کمینہ ٹر دو ہے نا ہر مل دے کولا ہے, اس اکھے تیر مار اس نو, اس دی کلام قطع کر دے. اس اتھوں نشانہ لیا ہے اصغر دا, اتھوں پہ ویدھی ہے خیمے چ رباب. ماں تڑپی ہے اچھا رونی ہے تے رو کے پیا دی, اصغر ویکھیں حصے تیرے دے لگدا میرے وارث نوے. او ماتمی جوانو اس حرامی این کر کے تیر دا نشانہ لیا ہے, کائنات حلی ہے اچھا رونی ہے رباب تے رو کے پیا دی, کمینہ جھل جھل مار اپنا تیری ویکھ تے میرا صغیر ویکھ. مرحبا مرحبا مرحبا, بطول دیا دیا تیری آئے قبول فرماوے. میں بسم اللہ کرا, کمینہ اپنا تیری ویکھ تے میرا صغیر ویکھ. بطول دیاں تھیاں تو اتھے راضی ہونے نے, انہاں حرامیاں نے تیر ماریا, چھوڑ دیتے میں سارے جملے. انہاں تیر ماریا, زبہ من الازن الالازن, ایک کن تو لے کے دوسرے کن تک رباب دا چن کس گیا. میں بسم اللہ کرا, علی اصغر شہید ہویا. میرے امام نے اصغر نو زمین تے لٹایا, زمین تے لٹا کے نا میرے امام ارادہ کیتے جو میں اصغر دی تیر چھکاں. اگر تساں بھلوا لالے ہوں بندہ مردہ ویکھے ہوئے نا تے مرن تو پہلے انکل جی ایک موت دی ہچکی آندی ہے. میرے امام ارادہ کیتا ہے نا میں تیر چ ہاتھ پا کے حلاوہ دیواں. امام آدن جس لئے میں حلاوہ دیتا ہے نا تے این نکے نکے ہاتھ پیو دی داڑی تلے رکھے سا. آدھے بابا امام آدن میں ڈٹھ ہے علی اصغر نو موت دی ہچکی آئیے تے میں این منہ پران کیتا ہے, اس لئے نکے نکے ہاتھ پیو دی داڑی تلے رکھے سا. اچھا رونے تے رو کے آدھے بابا وہ منہ پران نہ کر, میرا آخری سلام ہوئی. اب بابا معافی منگدا, حصے میرے دائی لاگتے نگے. مرحبا مرحبا, نوکران جوانیاں دا جوانو یار, علی دی تھی توڑی ہائے قبول فرماوے. رونے تے رو کے پیادہ ہے حصے میرے دائی. بطول دیاں تھیاں تو اتھے راضی ہو جائیں, مولا توڑی ہائے قبول فرماوے. میں بسم اللہ کران, مولا توڑی ہائے قبول فرماوے. بچے دی مالک عمر دراز فرماوے, مالک اس دے سر تے اس دے والدین دا سایہ نصیب فرماوے. شہزادہ علی اصغر دی پیاس دے صدقے مالک اس دی زندگی دراز فرماوے. بابا حصے میرے دائی لگ تین گیا ہے. او ماتمی جوانو, میرے امام نے کانی چھکی, ان للہ و ان الیہ راجعون. اصغر ایک کن تو دوسرے کن تک شہید ہویا. میرے امام نے حوصلہ نہیں پوندا, ہن پیو ہوئے تے او دے ہتھاں تے اب پتر دا جنازہ ہوئے. میرے امام کوشش کر دیان میں خیمے چ ونجا. میرے امام جان دیان جے اگر میں اصغر دی لاش خیمے لے کے گیا ہوں تے کوئی مزدور مر ویسے. خیمے تک ویندیان تے واپس آ ویندیان. اچانک 8ویں دفعہ جدن میرے امام دا حوصلہ بلند ہویا نا تے خیمے دے پچھلے پاسوں آئے نے. اچھا رنے بطول دا چند تے رو کیا دے, رباب حسین مسافر دا سلام ہوئی. اتھے مظلوم نے سلام دیتا ہے, اچھا رونی رباب رو کے پیا دیئے, غریب ہو گئے ہیں نوان سلام پیا کر دیں. مرحبا مرحبا, بطول دیاں تو اتھے راضی وجہ غریب ہو گئے ہیں جو نوان دا سلام پیا کر دیں. فرمایا رباب تو جھولی اللہ دیتا ہے, میں تیرا شکریہ ادا کرنا ہے, میں تیرا سلام کرنا ہے. جھولی اللہ دینا اوکھ ہوندے تے میں تیرے شکریہ ادا کرنا. فرمایا رباب آیا میں اس واسطے ہاں, اے جملہ سمجھو ہر بندے دی اکھ دا وضو ہو ویسی. فرمایا آیا میں اس واسطے ہاں, فرمیندن دو کم نے, ماں نو پتر دا جنازہ چانا اوکھا ہے, پیو نو پتر دی قبر بنانی اوکھا. واہ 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 واہ, بطول دیاں تھیاں تو راضی بنجن. ماں نو پتر دا جنازہ چانا اوکھا ہے,
پیو نو پتر دی قبر بنانی اوکھی قدمہ تے ہاتھ رکھیا دی بادشاہ منت کر دیاں صبح دے تسی ٹرن لگے ہو کوئی اتھو لاش چاہیے کوئی اتھو لاش چاہیے کوئی اتھو چاہیے کدی اکبر دی لاش چاہیے کدی قاسم دے ٹکڑے چاہیے منت پہ کرنیاں اتھے بہ جاؤ چھاں تے اصغر نو اپنی جھولی چ رکھو اکبر دا بابا تلوار مہندے قبر جانے تے اصغر جانے فرمیندن قبر نہ بناویں آمن والیاں نسلاں جنا کہ نہ حسین ماواں کولوں پتراں دیاں قبراں بنویندا رہیا واہ واہ بطول دیاں دھیاں تو اتھے راضی وینن قبر نہ بناویں اتھے میرے امام قبر بناونی شروع کیتی ماتمی جوانوں بس ایک وین کرداں میرے امام قبر بناونی شروع کیتی رباب پتر نال گلنا پہ کر دی ماں دے ہتھاں تے اصغر آئی نا اگر تسا ویکھو نا جس ٹائم ماواں خوش ہوندیاں نا تے اکثر ماواں پتراں نو این چاہندیاں پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا ہن ہائے نہ کرے سی میری سین رباب این چاہے اصغر دی گردن این ہو گئی او ماتمیوں ودھان اللہ کے پیا دیے او ماں صدقے ناراض نہ تھی میں تینوں راج کے چاہیا بھی مرحبا مرحبا سارے ماتم کرو یار زندگی دا کوئی پتہ نہیں میں بسم اللہ کراں فرمایا میرا پتر میری غربت دی شکایت نہ کریں میرا پتر میں ماں ہاں میں جاننی ہاں ماواں جدن بچیاں دا دودھ چھڑویں دین اللہ قرآن اچ نہیں پیادا این یرزنا اولادہ ہنہ حولین کاملین ماواں 2 مکمل سال بچے نو دودھ پیواؤ منہ تے منہ رکھ کے پیا دیے میں کی ہو جائی ماں ہاں تم ایک گھٹ پانی منگے میں تینوں پانی بھی نہیں پیوا سکی بطول دیاں دھیاں تو اتھے راضی ونن او بلوال آلیاں اتھے حسین پتر دی قبر پہ بنیندائی میری سین رباب پتر نال گلنا پہ کر دیا امام این ڈٹھائے میری سین رباب دے چہرے تے موت دی زردی آئیے امام پتر تو دھیان ہٹان واسطے فرمینے رباب تو توف بیگانی تے ذرا پتر کرو جھل جھل کے نہیں ماوا دے دیا پتران دے اتے زخمہ کو ول ول کے وین کر کے بی بی آدیے ہیں بانی آپ شریعت دا تے نہیں جرت جو میں سمجھاواں نہیں پیو دفنے دے پترا کو نہیں نوکراں بسم اللہ کراں جوانیاں راجمانو وین کر کے بی بی آدیے ہیں بانی آپ شریعت دا تے نہیں جرات جو میں سمجھاواں نہیں پیو دفنے دے پترا کو نہیں لاشاں چہلیاں بطول دیاں دھیاں تو راضی ونجن او ماتمیوں قرآن دی قسمیں اتھے حسین پتر دی قبر پیا بنیندائی امام نے انجری ٹھیت رباب دے چہرے تے موت دی زردی آئیے جتنے بندے وین کر کے روندے پیو او ماتمیوں ذوالفقار نال میرے امام قبر بناونی شروع کیتی ہے لوہے جو آواز آیا او میں تا تیرے قاتل مارن واسطے آیا میں نو کیڑا پتہ ہے تیرے پتران دیاں قبراں بناونیاں واہ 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 بطول دیاں دھیاں تو اتھے راضی ونجن مولا توڑی ہائے قبول فرماوے او ماتمیوں میرے امام اوکھے یا سوکھے اصغر نو دفن کیتا اتھے میرے امام اصغر دی قبر پہ بنے دیاں جبریل غازی دی شکل بنائیے حسین دے ہاتھ یاترا کیا دن بس کر نوکران دے ہو دیاں پتران دیاں قبراں نہیں بنائی دیاں امام دن میں بھلن علی ماں دا پتر نہیں او تو جبریل میں حسین عباس دی شکل نہ بڑا متا زینب باہر مرحبا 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 سارے شامل ہو یار زندگی دا کوئی پتہ نہیں بسم اللہ کرا آواز آدھا غازی دی شکل نہ بڑا متا زینب باہر مرحبا بسم اللہ کرا او ماتمیوں میرے امام اصغر نو دفن کر چھوڑیا کربلا دی تپدیر ہے میرے امام اصغر نو دفن کر چھوڑیا جتنے بندے وین کر کے روندے پیو دیو جواب جدنا میرے امام نے اصغر نو دفن کر چھوڑیا کیا ستری آئے بابا عابد شادی جدہ 11 محرم دی صبح ویلوئے جتنے سید بیٹھے ہوں میں پہلے معافی پہ مگدا دل دکھے درائل اللہ معاف کرے او ماتمی جوانوں میرے امام اصغر نو دفن کر چھوڑیا جدہ 11 محرم دی صبح دا ویلوئے کتے دا پترہ دے مارے 72 نے سارے 71 نے او کن کی ہے جس بغیر تیر دے ساڑی فوج روائی ہے ایک سپاہی آدھے میں خیمیاں دے پچھلے
پچھلے پاسے ویکھیا حسین پتر دی قبر پیا بنے دائی ایک کمینہ دے ادھو 40 گھوڑا سوار گیا 4 گز دینے دے ہتھاں چلے لو رون والے عزاداروں ادھو 40 گھوڑا سوار گیا 4 گز دینے دے ہتھاں چلے لینے او ماتمیوں انہا حرامیہ رہے تے نیزے مارنے شروع کیتے ایک ظالم دا نیزہ بھاری ہویا سکینہ قرآن چاہ کے آئیے رو کے بی بی آدھیے اصغر میرا تریجی واری قتل پیا ہوندہ ہے سجاد نال باکر آیا ہے باکر دنال سجاد آیا ہے سجاد باکر دا ہاتھ ناب گیا دن میں رات روسا وان شاہ نو کرا حوصلہ بھائی بسم اللہ کرا دادا میں رات روسا وان شام تائیں تے میں کوڑنا خون رواؤ او میرا باکر بچڑا حاضر ہے ایک بے شک سانگ چڑھاؤ وین کر کے سیدہ دھنا کبار پٹو میڈے اصغر مرحبا نو کرا حوصلہ بھائی او جوانوں بسم اللہ کرا حوصلہ بھائی او ماتمیوں قرآن دی قسم وین کر کے سیدہ آدم میں رات روسا وان شام بتائی تے میں کوہننا خون رواؤ او میرا باکر بچڑا حاضر ہے ایک بے شک سانگ چڑھاؤ وین کر کے سیدہ آدم کبار پٹو میڈے اصل بسم اللہ حوصلے نال یار بسم اللہ کرا اور جتنے بندے وین کر کے روندے پہو نیزے دی چونجتے اصغر آیا ہے میں معافی منگی ہے بھائی بابا جی زبدت المصائب والے نے جملے لکھیں بابا سکلین شاہ جی سیدوں میں معافی پہ منگدا زندگی اچ بھلوال آلیا میں پہلی دفعہ روایت پڑھن لگا جتنے بندے وین کر کے روندے پیو قرآن دی قسم بھلوال آلیا نیزے دی چونجتے اصغر آیا ہے انہاں نیزے دی چونجتے اصغر نو لہایا ہے اس پاسے ٹوریں جس پاسے ماوا کھلوتیاں او ماتمیوں انہاں پتھر دی پنی چاہیے اتے صغیر دا سر رکھیا ہے روان والے عزاداروں انہاں حرامیاں پہلی ضرب ماری ہے اصغر دا گل تن تو جدا ہے اور جتنے روندے پیو قرآن دی قسم خیمے دے دار تے رباب آئی ہے وین کر کے بی بی آدھی ہے پیا تارا فجر داندے تے چڑسی حوصلہ بھائی وین کر کے سیدہ بی بی آدھی ہے پیا تارا فجر آگیا شہزادے دا جھولا او ماتمیوں ایسا میرے سامنے گھنا آگیا یہ جھولا او ماتمیوں جتنے بندے وین کر کے روندے پہو زندہ میں شامچ بہ ونجو یار بہ ونجو اٹھوے کوئی نہ آگیا اصغر دا جھولا زندہ میں شامچ ساریاں سمویندیاں رباب سمدی نائی آلیا کولا باندی آئی وین کر کے بی بی آدھی آئی میں خواب جٹھے کیڑا خواب جٹھے رو رو کے بی بی آدھی پچھلی رات اصغر دا گلا زخم میں کون ماں سڑیندا او تردا اور کاندے سہارے تے ودا پینگا گلیندا آگیا جھولا اے او صغیر دا جھولا ہے او جدی ماں تڑپ دی راندی آئی پچھلی رات اصغر دا گلا زخم میں کون ماں سڑ بسم اللہ کرا وہ سرد ماتم کرو پچھلی رات اصغر دا گلا زخم میں کون ماں سڑیندا تردا اور
چھوا